الرحيم بفضل بسم الله الرحمن الرحيم بعظمت بسم الله الرحمن الرحيم بحرمت بسم الله الرحمن الرحيم بحق بسم الله الرحمن الرحيم اللهم كل ولي الحجة بن الحسن عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آله في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزق توبا وتمتعه فيها تم يا رب محمد وآل محمد يا حسين بن علي أدركني أدركني لي خمسة بحق مظلوم خدایا جتنے حاضر بیٹھے ہیں گناہ معاف فرما آمین ساری کی آواز آپ سے خدایا جتنے حاضر بیٹھے ہیں گناہ معاف فرما بانیان دا فرشیا دا بچھایا اپنی بارگاہ وچ منظور و مقبول فرما جڑا بندہ ذکر پاک واسطے کتنا بھی ٹرائے ایندا ٹرایا اپنی بارگاہ وچ منظور و مقبول فرما ساری سارا دی زندگی دراز فرما خدایا کوئی بے روزگار ہے تو روزگار عطا فرما خدایا اگر کوئی بیمار ہے تو حق کے جناب سیدہ اس کو صحت کلی کاملہ عطا خصوصاً میرے بابا حاج ناصر عباس روہتک کو صحت کلی کاملہ عطا جی ذاکر عارف حسین مولا صحت کلی کاملہ عطا سارے سارا دی پہلی اور آخری دعا حجت خدا امام زمان دا دعاوان قبولیت واسطے سارے رل کے باواز جتنا زیادہ دل وچ امام حسین علیہ السلام دا مقام بلند ہے اتنی بلند صلوات پڑھو نعرہ تکبیر جی خالق کا نام بلند ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آخری بندے تک جو ہے بلند کر کے نعرہ حیدری اتنی بلند صلوات پڑھو کہ مشہد امام رضا بادشاہ دا حرم یاد آ جائے اللہ بسم الله الرحمن الرحيم
जिंदाबाद में यहाँ पर दुआ करनी है बाबा ने देव की मौला मुस्कुरा दे में दूसरे मेरे अलग बाहर ये तक सारे न पूरे सनियों पर सारा जबाहर अलग मदद वाले देने जो ख्याल आवे
میں کہ کھڑا پڑدا ان دی بیان دلیل مل دی اٹھ شب الاول اشارے دی قدر ضرور کرے سال دے امن دے بھا کے ایک سو باوی چ بارہ جنا وطن دے ولی انا تے سکا بھرا ہے محمد انبیاء ملن واسطے جو آئے ہیں بارہ بیبیاں علی دے علی پتر دے استقبال واسطے اٹھی ہیں سکے بھرا چار دفعہ انا بیبیاں تو لٹھے ایویں پنجویں دفعہ امام سجاد دا بازو الہ کے ادن ہے سجاد انا تے میری بہن عالیہ کیڑی ہے شالا اپنے غم وچ نہ روئے شالا اپنے غم وچ نہ روئے جلدی کر مدینے والے دی قید رہا اللہ جانے کوئی پیو تے پتر دی مجبوری ہے جو سجاد اٹھی ویا باقر نال اٹھی دا جو باقر باویا سجاد کو نال باونا پوندا دربار جائے بابا سنتا پیا کربلا زندگی دے راز ہوئے رسالت بچائیس تریجا او وارس ہے جن دی ولایت بچائیس یو کمینا چوتھی او وارس ہے جڑی باب نار گرے نائی بولی تے جے کمینے دے دربار ترے دیہاڑے زندگی دا راز ہے مولا عبادت تے گوش کرے اے بسم اللہ کرا کیڑی باب نار گرے نائی بولی تے جے کمینے دے دربار ترے دیہاڑے کھڑی رہی ہے لکھ کے دے تو ہر کیا میرا بابا جی دا سر شہدا دے دے لٹ کر بنا دی گئی او مان دی اللہ گواہ ہے لٹ کا نام ہے نا اس کمینے کو تک چھتے جلدی نال سجاد دے سامنے لے کے دے ہیں سجاد لٹ جو منتے ہیں تو آپ کو کہیں ایک بندے لٹ ہے نو لاکھ لٹن والا امام دی آواز ہے ترے مامن دے بشیر مہاری دے تے میری ماں عالیہ دا وکھرا پیغام ہے وکھرا مکان دے شام دی وسدیاں نے کہ میری اما رج کے پھرا دا ماتم کرے سی بس رہن دے قریب آ گیا ایک وکھرا مکان ملا 300 شام دی اس دی عورت ائی اے جملے تے رومن نا وے ہائے ضرور کرے ہر بار کے منت دیا کرے نا وہ اتنی کمزور تھی گئی اکبر دی پالن والی ماں 3 دفعہ کوشش کیتی ہے نہیں اٹھی سنگی اکھاں اس پہ آئے عالیہ دی آواز بیان دے دائی اما دین اٹھا اللہ گواہ عالیہ دائی داد پکڑ کے دائی عالیہ نو اٹھایا ان 300 عورت دے پاسے اکبر دی ماں دیکھا شروع کیتے بی بی عالیہ دی آواز بیان دی او شام دی وسمیاں
پہلی دفعہ تو نے شہر آیا استقبال کیتا وے پھلا نا پھلا کھانا رش دی وجہ نا تواڈے ہاتھ رک وے پیا ਸੁੱਤੀਆਂ ਜਾਵਾਂ ਤੇ ਮਾਵਾਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਗੱਲ ਦੀਏ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀਏ ਬਹਿਰਾ